میں ذکر مصطفیٰ دا ہے، کوئی کرے یا کوئی نہ کرے ذکر مصطفیٰ دا ہے۔ حضور نو دنیا تے تشریف لیائے ہوئے آپ 1400 سال قبل اس دنیا تے تشریف لیائے سن، لیکن ماحول دی تازگی اج بھی یہ دس دی ہے کہ جیویں کوئی کل ہی گزر کے گیا ہے۔ زمین سے آسماں تک، آسماں سے لا مکان تک ہے، زمین سے آسماں تک، آسماں سے لا مکان تک ہے، کہاں کھولے تھے گیسو یار نے اور خوشبو کہاں تک ہے۔ تو آپ دے اشاک نو ویکھ کے انج لگدا ہے جیویں کوئی کل ہی گزر کے گیا ہے۔ تے اج گھر گھر، نگر نگر، گلی گلی حضور دیاں محفلاں سجائیاں جا رہی نے۔ اشاک جوک در جوک، جیویں اج تسی آئے بیٹھے ہو، حالانکہ یہ ٹائم تاں گہری نیندر دا ہوندا ہے، لیکن تسی سارے حضور دا ذکر سنن واسطے اپنے گھر چھڈ کے ایتھے آ کے حضور دا ذکر سن رہے ہو۔ گلی گلی حضور دیاں محفلاں سجائیاں جاندیاں نے، حضور دا ذکر ہر جگہ تے ہو رہا ہے۔ اے میں تمام ناطقاں حضرات دے واسطے شعر پڑھاں گا، سنا سنا کر عظمت عشق کے فسانے کو، سنا سنا کر عظمت عشق کے فسانے کو، لگا رہا ہوں تیری راہ پر زمانے کو۔ تو سارے حضور دی مدح خوانی کردے نے، اج دنیا دے ہر گوشے تے حضور دا ذکر ہو رہا ہے۔ جن دا ذکر حضور اللہ بلند کرے ہوندا، کون جڑا ہے نیواں کر سکدا ہے۔ تے اج تسی سارے توحید دے نغمے وی گاؤ تد وی ذکر مصطفیٰ دا ہے۔ مینوں واسف علی واسف صاحب دی گل یاد آ گئی، وہ لکھدے نے کہ عجب حال ہے، دنیا سے صدا جاتی ہے آسمانوں کی طرف، لا الہ الا اللہ ہو تو پلٹ کے آواز آتی ہے محمد رسول اللہ۔ بندے حق حق کردے نے، او احمد احمد کردا ہے۔ بندے اللہ اللہ کردے نے، او محمد محمد کردا ہے۔ بندے اونوں کہندے نے راضی ہو جا، او مصطفیٰ نوں کہندا ہے راضی ہو جا۔ او سرکار نوں کہندا ہے راضی ہو جا۔ اے شان حضور اکرم دی، مینوں اپنے گھرانے دے شاگرد دی گل یاد آ گئی، حضرت پیر وارث شاہ رحمہ اللہ تعالیٰ علیہ۔ آپ جدو خواجہ صاحب والوں حکم ہویا کہ تسی ہیر لکھن ملکہ ہانس پینڈے چلے جاؤ، آپ جدو اتھے گئے تو آپ آیا چند دن ہی ہوئے سن، تو آپ بیٹھے سن، کچھ لوگ ہور بھی بیٹھے سن، او جنت دی مکال چھیڑ کے بیٹھے سن۔ او جنت دی وچ جو نعمتاں اللہ پاک میسر کرے گا او بیان کر رہے سن۔ انہاں وچوں کوئی ایک کہہ رہا سی، او کہندا او میاں اتھے تاں دودھ دیاں نہراں ہون گیاں، سارے بڑے خوش ہون۔ او ایک کہن لگا جی اتھے تاں 70 حوراں ملن گیاں، کوئی کہن لگا سونے دے محل ہون گے، کوئی کہن لگا جو اتھے ذہن وچ لیاؤ گے وہ شے عطا ہوئے گی۔ آپ قریب بیٹھ کے ہسن لگ گئے، مسکراون لگ گئے۔ وہ متوجہ ہوئے، انہاں کیا وارث کی گل ہے، ہس کیوں رہے ہیں؟ تے آپ اس ٹائم جو شعر پڑھیا، وہ شعر سی کہ لکھ شمس کمر قربان کراں، لکھ شمس کمر قربان کراں تیری سونی شان نرالی تو، لکھاں پیر پیغمبر صدقے کراں تیرے سونے چال نرالی تو، لکھاں تاج نوابی گھول سٹاں تیری سونے کملی کالی تو، میں وارث جنت وار سٹاں تیرے روز پاک دی جالی تو۔ بہت اچھے، میں وارث خالی ایک دفعہ پھر ہو جاتا، سبحان اللہ، مرشد جیوے۔
مرشد جیوے بسم اللہ تعالی لکھ شمس کمر قربان کراں تیری سونی شان نرالی توں لکھاں پیر پیغمبر صدقے کراں تیری سونیا چال نرالی توں لکھاں تاج نوابی گھول سٹاں تیرے سونیا کملی کالی توں میں وارث جنت وار سٹاں تیرے روز پاک دی جالی توں سبحان اللہ بہت اچھا میں وارث جنت وار سٹاں تیرے روز پاک دی جالی توں اس جنت نو عاشقاں نے کی کرنا ہے جن دے وچ کملی والے دی ہستی نہ ہوئے تے جنت تا افضل بنی تاں ہے جے اتھے کملی والے دا دیدار ہوئے گا عاشقاں نو کملی والے دا دیدار ہوئے گا تے اے سائیں جنوں نوازن ہے اونوں پھر بے پناہ ہی نواز دیندے نے تے کوئی پھر جہان دے وچ وارث شاہ بن جاندا ہے تے کوئی دائم الحضوری بن جاندا ہے ذکر بھی مصطفیٰ دا ہے عطا بھی مصطفیٰ دی ہے کوئی انہاں دی گل دی تصدیق کرے تے اونوں صدیق اکبر بنا دیندے نے کوئی انہاں دی گل دی تصدیق کرے تے او صدیق بندا ہے کوئی انہاں دے دسے ہوئے قانون نوں ودھاوے تے فاروق اعظم بندا ہے کوئی انہاں دی نہ لین تے مال لٹاوے او عثمان غنی بندا ہے تے جیڑا بچہ انہاں نوں ویکھے بغیر تین دن تائیں اکھ نہیں کھولدا او مشکل کشا بندا ہے ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖੇ ਬਗੈਰ ਤਿੰਨ ਦਿਨ ਤਾਈਂ ਅੱਖ ਨਾ ਖੋਲੇ ਉਹ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਬਣਦਾ ਹੈ ਇਹ ਸ਼ਾਨ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇਹ ਜ਼ਿਕਰ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੈ ਇੱਕ ਮੌਜੂ ਰੱਖ ਲਿਆ ਜਾਵੇ ਸ਼ਾਨੇ ਇਮਾਮੇ ਹਸਨ ਇੱਕ ਮੌਜੂ ਰੱਖ ਲਿਆ ਜਾਏ ਸ਼ਾਨੇ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਹੁਣ ਹਸਨ ਹਸਨ ਕਿਉਂ ਨੇ ਅਤੇ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਿਉਂ ਨੇ ਹਸਨ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਖੂਬਸੂਰਤ حسین اس میں تمغیر ہے یعنی چھوٹا خوبصورت ہن حسن خوبصورت حسین چھوٹا خوبصورت او مصطفیٰ دی تصویر جدو ایتھو اتے جاوے تے حسن بندے نے ایتھو تھلے جاوے تے حسین ہن باویں ذکر حسن دا کرو یا باویں حسین دا ذکر مصطفیٰ دا ہے ذکر مصطفیٰ دا ہے تے اج احباب جو حضور دے عاشق نے انہاں نوں لوگ بہت ڈراندے نے قبر دی رات اندھیری ہوئے گی اتھے بچھو آن گے اتھے سو جڑا ہے عذاب گناندے نے حشر دے وچ وی بڑا کچھ ہوئے گا جنوں سہارا ہی شفیع المذنبین دا ملے جن دے نال ہی کملی والا ہوئے دیکھ کر شافع محشر کو گناہگاروں میں بے گناہ بھی کہیں گے ہم ہے گناہگاروں میں جنہاں دے وچ کملی والا کھڑا ہوئے کوئی انہاں نوں محشر دا ڈر ہوئے کہ ویکھو جدو مینوں ایک گل دسو اللہ پاک اس امت نوں عذاب کنج دے گا ہیں جی جڑے ساری ساری رات حضور دا ذکر اتھے بہ کے سنن انہاں تے اللہ عذاب دے گا مینوں ایک گل دسو میاں طائف دا واقعہ کسے نوں یاد ہے جدو رسول اکرم طائف تشریف لے کے گئے تبلیغ واسطے تے طائف والیاں نے اگو پتھر مارے پتھر آپ نو اتنے لگے اس ٹائم عالم اے سی کہ کملی والے دا اتنا خون بیا کہ آپ دی نالین دے نال آپ دی جڑی ہے پاؤں مبارک دی تلی او چپک گئی اتنا خون مبارک آپ دا بہا جبریل تشریف لے آئے انہاں کہا جی حضور اللہ پاک فرما رہے ہے تساں حکم کرو تے اساں اشارہ کرانگے تے اے پتھر جڑے نے پس انہاں نوں پس دیون گے تے پتہ رب نوں ہی سی کہ انہاں میرے محبوب نوں مارے پتھر رہن لیکن اس ٹائم اجازت لون دا مقصد اے ہی سی کہ قیامت تک آون والے امتیاں نوں دس دتا جاوے کہ جڑا رب پتھر مارن والیاں نوں حضور تو پوچھے بغیر عذاب نہیں آون دے رہا او درود پڑھن والیاں تے عذاب کیوں نہیں آون
نارے رسال سیدی مرشدی یا نبی سیدی مرشدی نارے حیدری نارے غوثیہ جیڑا رب بلکہ میں جی کہاں جیڑا نبی پتھر مارن والیاں تے عذاب نہیں آون دے رہے او کل قیامت نو درود پڑھن والیاں تے عذاب کیں جاون دے گا کہ حضور دی محفل سجے تے ساری ساری رات آ کے بہو تے تسی حضور دی روزے دی شبیاں اپنے گھراں دے وچ سجاؤ تے تسی سرکار دا نا آوے تے چوم کے اکھاں تے لاؤ تے تسی سرکار دے نا تے ہاتھ بن کے کھلو تے تسی سرکار تے درود پڑھو تے تسی تے موڑ عذاب تو ڈرو مینو ایک گل دسو میاں کوئی مرید ہوئے فرید دا اونوں قبر چاگ کچھ نہ کہے کوئی مرید ہوئے نظام دا اونوں قبر دے چاگ کچھ نہ کہے او جد مرید دی ہے طاقت ہو سکدی ہے وہ مصطفیٰ دے عاشق دا عالم کی ہوئے گا جب رخ تا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں سرکار کا عالم کیا ہوگا اور قدموں میں جبی کو رہنے دو قدموں میں جبی کو رہنے دو چہرے کا تصور مشکل ہے قدموں میں جبی کو رہنے دو چہرے کا تصور مشکل ہے جب چاند سی روشن ایڑی ہے رخسار کا عالم کیا ہوگا جب چاند سی روشن ایڑی ہے رخسار کا عالم کیا ہوگا ایک گل میں حضور خواجہ دائم الحضوری قصوری دی دسنا چاہواں گا کہ جس ہستی دے گھرانے دے وچوں اسی حاضر ہیں تہاڈی خدمت دے وچ آپ دی او ہستی ہے تسی سنتا چکے ہو جتھو بلے شاہ تے وارث شاہ ورگے بنے آپ نو جدو پہلی واری حضور دی زیارت ہوئی آپ نے نبی پاک نے حضور تو خواجہ دائم الحضوری تو پوچھیا انہاں دا اصل نام غلام محی الدین قصوری سی تے نبی پاک نے پوچھیا کہ غلام محی الدین مانگ کی منگنا ہے آپ نے فرمایا حضور تہاڈا دیدار جدو دوسری واری دیدار ہویا فرمایا مانگ کی منگنا ہے فرمایا حضور تہاڈا دیدار جدو تیسری واری انج آئے سلسلہ 99 واری چلتا گیا جدو آپ 99 واری آئے تو آپ فرمایا غلام محی الدین اج تو ہی نہیں منگنا اج اسی آپ دیواں گے اگے تا تیری منگدے رہے ہاں اج اسا آپ دیواں گے جا تینوں غلام محی الدین قصوری تو دائم الحضوری کیتا تینوں دائم الحضوری دا مطلب دائم دا مطلب ہر وقت حضوری حضور دی حضوری دے وچ ہر وقت موجود آپ فرمایا تینوں دائم الحضوری کیتا صبح اٹھ کے اے اعلان تو اے مسجد دے وچ سب دے سامنے کر دینا ہے آپ جدو صبح اٹھے آپ جدو مسجد دے وچ تشریف لے کے گئے تے پہلے دن نسبت زیادہ لوگ آئے ہوئے سن تے سب دے چہرے کھل رہے سن آپ نے جدو اٹھ کے دسن لگے تے آپ پھر بہ گئے آپ فرمایا کہ میں اگر اپنے منہ کہاں کہ میں دائم الحضوری ہاں انہاں تا میرا مذاق اڑانا ہے تے انہاں کہنا ہے کہ اپنے منہ ہی آپ دیاں تعریفاں کیتی جا رہی ہے تے اجے یہ گل سوچ ہی رہے سن حضور دا حکم بھی سی تے اس گل دے اُتے بھی کشش بھی آپ دے اُتے سی تے آپ یہ گل جے سوچ ہی رہے سن تے ایک 70 سال دا بڈھا بابا جیڑا ساری زندگی بولیا ہی نہیں وہ مسجد دے وچ تشریف لے آیا تے اس آنیا نال اُچی ساری کیا اس کیا او لوکو اے جیڑا تہاڈے سامنے بیٹھا جے دائم الحضوری جے آپ اوندے ال ویکھ کے فرمایا کہ چپ تینوں کا دسیا ہے کہ گل تو ساڈی تے مائی دی سی تے تینوں وچ کینج تے اونے کیا کہ سونا جیڑا تہاڈے ال 99 واری آ سکدا او ایک واری غلام ال نہیں آ سکدا جیڑا تہاڈے ال 99 واری آ سکدا ہے او ایک واری غلام ال نہیں آ سکدا اے گل ہوئی تے فرماون لگا
ਉਹ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਇਸ਼ਾਰਿਆਂ ਨਾਲ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਮੇਰੀ ਤਾਂ ਜ਼ੁਬਾਨ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਕਿੰਜ ਆਖਾਂਗਾ। ਤੇ ਆਪ ਫਰਮਾਇਆ ਕਿ ਬੇਲੀਆ ਜਦੋਂ ਤੂੰ ਸੁਬਾਹ ਉੱਠ ਸੀ ਤੈਨੂੰ ਅੱਲਾਹ ਆਪ ਹੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਸੀ, ਤੇ ਫਿਰ ਵੇਖੋ ਜਦੋਂ ਬੰਦੇ ਬੋਲਣ ਤੇ ਮੁੜ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਕਮ ਬੋਲਣ, ਜੋ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਉਹ ਬੋਲਣ। ਇਹ ਦਾਰੂ ਦਰ ਸੀ ਕਿ ਜਿਹੜੇ ਆਪ ਤਾਂ ਸਾਹਿਬ ਹਜ਼ੂਰੀ ਸਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਵੀ ਹਜ਼ੂਰੀਆਂ ਕਰਾਈਆਂ। ਤੇ ਤਮਾਮ ਦੋਸਤਾਂ ਦਾ ਅਸੀਂ ਇੰਤਹਾਈ ਸ਼ੁਕਰ ਗੁਜ਼ਾਰ ਹੈ, ਖਸੂਸਨ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਇਹ ਮੁਹੱਬਤਾਂ ਸਾਨੂੰ ਵੰਡੀਆਂ, ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਆਸ ਸਮਝ ਕੇ ਸਾਡੇ ਨਾਲ ਆਬਾਬ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਸਭ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਤੇ ਸਾਡੀ ਦੁਆ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਟਿਕਟ ਨਿਕਲੇ ਉਹ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਜਾਵਣ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਂ ਨਿਕਲੇ ਉਹ ਵੀ ਜਾਵਣ। ਜਦੋਂ ਫਿਰ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਰ ਦੇ ਜ਼ਿਆਰਤਾਂ ਕਰਨ, ਉੱਥੇ ਦੇ ਨਜ਼ਾਰੇ ਲੁੱਟਣ, ਅਤੇ ਫਿਰ ਉਹ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਦਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਕਿ ਮੈਂ ਵਾਰਸ ਜੰਨਤ ਵਾਰ ਸੱਟਾਂ ਤੁਹਾਡੇ ਰੋਜ਼ੇ ਪਾਕ ਦੀ ਜਾਲੀ ਤੋਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਖੁਸ਼ ਨਸੀਬਾਂ ਦਾ ਵੀ ਉਮਰੇ ਦਾ ਟਿਕਟ ਨਿਕਲੇ, ਮੀਆਂ ਅਸਾਂ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਦਾ ਵੀ ਸਲਾਮ ਉੱਥੇ ਅਰਜ਼ ਕਰਿਆ ਹੈ ਕਿ ਇਹ ਵੀ ਗੁਨਾਹਗਾਰ ਜੀ ਉਮਤੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਇੱਥੇ ਮੌਜੂਦ ਹਨ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਭ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਸਭ 'ਤੇ ਆਪਣਾ ਕਰਮ ਫਰਮਾਏ। ਆਖਿਰਤ ਉਦਾਵਾਂ ਨੇ ਹਾਜ਼ਰੀਨ ਗ੍ਰਾਮੀ ਸ਼ਨਾਖਤੀ ਕਾਰਡ ਕੇ ਫੋਟੋ ਕਾਪੀ ਕੇ ਜੋ ਡਿੱਬੇ ਹੈ